لگی میں پترا ادھی رات ویلے حضرت بلال دی گلیاں چ آواز آئی جنگ دا ویلا آ گیا ہے آؤ مجاہدو نبی دی بارگاہ چ آ جاؤ میں رونی ہاں تیرا باپ میدان بدر میں شہید ہو گیا اج کدے میرا بھی جوان پتر آندا میں قیامت میں شہید دی ماں بھی بندی شہید دی بیوی بھی بن گئی او 6 مہینے دے بچے نے ماں دے قدماں تے اونٹ رکھے عرض کردا ہے اماں کی ہویا میں چھوٹا ہوں پر اماں میں تینوں شہید دی ماں بنا دیواں گا مینوں نبی دی بارگاہ چ لے جاؤ ماں کہن لگی سونے میرے بھی پتر دا نام لکھ فرمایا نہ لے جاؤ اینوں پال کے جوان کر میرے دین دی خدمت کرے گا اج کر دیے کملی والے کوئی جوان دا لگے آ جاندی آ میری ساری زندگی دی کمائی آ کملی والے میرا پتر لے جاؤ میرے نبی نے فرمایا بی بی کی میں لے جاواں نہ تیر چلا سکدا ہے نہ تلوار چلا سکدا ہے اس ماں دے حوصلے کو قربان جاواں کہن لگی کملی والیا پھر بھی لے جاؤ کہ تیر چلا نہیں سکدا تیر کھا کے سکدا بچے نو اللہ نہ کرے کنڈا چپ جائے نا پیر تے بچہ تھوڑا روندا تے ماں بہتا رو دی کائنات اتنی شفیق ہستی ہے ماں ماما تو بچیاں دے دکھ نہیں ویکھے گا بچہ ستا ہوئے نا گرمی دی دوپہر ویلے تے نوجوانوں انتظامیہ والے بچہ دوپہر ویلے ستا ہوئے تے ماں بچے تے اپنا پھٹیا پرانا تے کندا جو دوپٹہ دے دے تو بچے نو یہ لگتا جی میں خدا دی رحمتہ چھاں کر دیتی ہے سارا دن پھوپیاں بچے نہ پیار کر دیا باپ کندھے تے اٹھاندا دادا جی بار بار دکان تے لے کے چیز لے کے دیندے چاچے سارا دن منہ چومدے او سارا دن سارے گھر والے پیار کر دے پر جدو ادھی رات ویلے بچہ اٹھ کے روے نا تے سارے پتہ کی کہندے ماں نو کوے نو چپ کراوے ادو نہ پکو جاگ دی نہ چاچا نہ دادا نہ باپ ادو کہندے سارے ماں نو اٹھاؤ نو چپ کراؤ کائنات دی شفیق ہستی ماں ہے یعنی لوگ کہندے دنیا دا ہر بوٹا یارو چڑھ سکیاں سک جاوے پر اے بوٹا ماں والا پھل سکیاں سک جاوے ماں اپنے پتر دن پہرے چکنڈا برداشت نہیں کر دی پر انگریز حیران ہے ہنود حیران ہے یہود حیران ہے او ماں جڑے اپنے پتر دے پیر دا کنڈا برداشت نہیں کر دی پر جب محمد دی بارگاہ آؤندی ہے آپ ہی وار دے دی آپ پال کے شیرہ ورگے تھے محمد یا ظلفہ تو آپ ہی قربان کر دے دی کیسی بارگاہ مصطفیٰ دی ایتھے ماں شیرہ ورگے جوان پال کے قربان کر دے دیا ماں نبی کریم دی بارگاہ دی جان لگی بے شک پتر اے ٹھنڈے اکھیاں دی ہر وچ کرنا اجالا پر اینا نالو بد کے مینو کالیاں زلفاں والا مصطفیٰ دیا نوجوانوں جو تسی چاہتے ہو نا کہ توسی بھی قیامت میں جنت دے حقدار بن جو تے حضور دا دنیا تے بھی قرب ملے تے قبر تے آخرت تے آؤ پھر اپنے دلہ میں انج دا عشق رسول پیدا کرو جی میں رب نے صحابہ دے سینے چ پیدا فرمایا حضرت موسیٰ علیہ السلام دے دور ایک میراسی سی وہ فرعون دے دربار ہے نا حضرت موسیٰ دیا نقلہ اتاردا سی تے فرعون حسدہ سی ڈنگوری پکڑ کے مجھے چلتا جی میں حضرت موسیٰ چلتے سن حضرت موسیٰ دی زبان چ لکنت سی توتلی زبان سی کہ وہ بھی توتلی زبان چ بولتا حضرت موسیٰ دیا نقلہ اتاردا تے فرعون نے ہسنا ایک دن حضرت موسیٰ کلیم نے اس کی تھی یاد ہے جدو فرعون نو دریا نیل چ غرق کرے تے آ میراسی نو پہلے ماری میں دے تو بڑا تنگا جدو فرعون غرق ہو گیا تے موسیٰ کلیم بڑے راضی کہ فرعون تو جان چھوٹی چلو میراسی تو بھی جان چھوٹی
پر آپ ایک دن مصر دی گلی چ جا رہے تھے، وہ میرا سی سامنے گانا گاندہ پہ لگا کلی میرا بالی نے عرض کی تھی، یا اللہ میں تے آکھیا سی فرعون نو بعد وچ ماری، اینوں پہلے ماری کھو مر گئے پھر بچ گئے۔ اللہ فرما موسیٰ تیری دعا تے قبول انہوں مار تے دیواں، پر کیویں مارا نقلہ تیریاں کرتا ہے۔ موسیٰ دی نقل کرے، موسیٰ دی گستاخی دی نیت نال تے رب انہوں ڈبن نہیں دندا۔ تو نبی کریم علیہ السلام دی تے نبی دے صحابہ دی پیار وچ نقل مارے، تینوں رب دوزخ چ کیویں سلام دے؟ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، انج دی گونج پا دیو سبحان اللہ دی، اگلے سال تک چک دیاں فداواں سبحان اللہ لال گونج دیاں۔ نوجوانوں صحابی انہوں کہتے ہیں جڑا حضور علیہ السلام دی ایمان دی حالت چہرے دی زیارت کر لیا، وہ چہرہ ینبر وہ دے چہرے دی میں کیڑی شان عرض کرنا، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وہ دا چہرہ تے چہرہ ہے نا، کائنات جڑا سب تو حسین ہے، وہ دے رخسار بھی ایڈے سونے نہیں جڑی رب نے محمد دے پیرا دی ایڑی سونی بنا دیتی، وہ دے رخسار دے تے کیا کہہ رہے، وہ یوں دیتے ظلف دا حسن بیان کریے او نہیں ختم ہوتی، میری ساری تقریر ایک پاسے تے میرا جملہ ایک پاسے، وہ دے بدو ہاتھ چہرے تے وہ دیاں واللیل ظلفان انج لگ دیا میں دوبارہ پڑھا، وہ دے بدو ہاتھ چہرے تے وہ دیاں واللیل ظلفان انج لگ دیا نا، جی رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہوتا ہے، رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہوتا ہے۔ تائیار بے کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں، کالے کنڈل اے ظلف آیا مہینے چھال جھلے ان کیڑا اکھ نلے اکھ ملا لٹ کھڑیا دل میرا۔ جدو ہجرت کر کے میرے نبی مدینہ طیبہ آئے ساڑھے پنجاب دے اندر میں دیکھے کہ میں تسی کھلا جا میدان ہے، میں پنجاب دے شہرہ کے گاؤں چے دیکھے اکثر دیہاتے چکے مسجد جیڑی گاؤں دی ہوئی دے باہر کھلا جا میدان ہوتا ہے۔ پرانے بزرگوں میں یاد ہوئے گا بزرگانوں کے مسجد دے باہر ایک بورڈ دا درخت ہوتا ہے، میدان بزرگ بندے سارے دن چار پہیاں بچھا کے تو اس بورڈ دی چھاں میں بیٹھتے ہیں۔ آج بھی پنجاب دے کچھ دیہات وچ ماحول موجود ہے، بلا تشبیہ بلا تمثیل اذکاریاں ہو سکتا ہے اس دور چ بھی مسجد نبی دے باہر کوئی ایویں کھلا جا میدان ہوئے گا، سارا دن مسجد نبی دے باہر مدینہ طیبہ دے بچے نا مسجد نبی دے اس میدان وچ کھیل دیا رہنا، وہ جڑے بچے مسجد نبی دے باہر کھیل دے سن، وہ بچے صحابہ کے بعد دیاں اولاداں نے، مہاجرین دے بھی بچے نے، انصار دے بھی، انہاں بچیاں دا حضور نال بڑا پیار ہے، کہ حضور دا انہاں بچیاں نال بڑا پیار ہے، اینا پیار انہاں بچیاں نال حضور دا کہ کدے کدے نبی کریم نے نماز پڑھ کے باہر آنا یار میں انہاں بچیاں دا ہور کی نصیبہ عرض کرنا، اینا نصیبہ تھوڑا ہے، وہ بچے بہتا نہیں تے روز 5 بار تے محمد دی زیارت کر دے، جدو کملی والے نماز پڑھنا ہوندے نے تے 5 بار تے میرے آقا دی دید کر دی ہون گے، کملی والے نماز پڑھ کے ہونا تے بچوں نو فرمانا بچوں کے تاراں بناؤ، بچے کے تاراں بنا لیا تے میرے نبی نے دوڑ لگا کے فرمانا جیڑا بچہ میں محمد نو پہلے ہاتھ لگاوے گا میں محمد نو انیاں کھجوراں دے گا، بچیاں دوڑ کے کسی حضور دا دامن پکڑ لینا، کسی حضور دی لتاں نو جفا مار لینا، کسی حضور دے کندھے تے چڑھ جانا، کسی حضور نو لٹا کے اوپر لیٹ جانا۔ صحیحوال والے میں ایمانداری نہ دسو جڑا نبی لوکاں دے پتراں نال لینا پیار کردا، نبی علی دے پتراں نال کنا کو پیار کردا اس نبی نو اپنے پتراں نال کنا کو پیار ہو، ایسا پیار نبی کریم دا بچیاں دے راج۔ حدیث پاک وچ آندا کدے کدے نبی کریم علیہ السلام نے نماز پڑھ کے باہر نکلنا تے بچے کھیل دے ویکھ تے سرکار نے مسجد نبی دی گلی چ نا اس طرح کر کے نا تے مسجد نبی دی دیوار تے ٹیک لگانے، اس طرح نہیں میں بلا تشبیہ کر رہا، اے نہ سمجھا یہ کھورے اس طرح نا یہ میرے نبی دا بیٹھنا، سرکار جدو بیٹھتے ہیں تو مسجد نبی دی دیوار میں ٹیک لگا لیتے ہیں، وہ دی عاجزی تو صدقے نہ جاواں،
کوئی وہ ٹورن پھرن نو دل کرے تے خدا دے عرشاں تے سنے جوڑیاں چڑھ جاندے تے او دی عاجزی ویکھو او دا بیٹھے نو دل کردے تے مسجد نبی دی گلی چ بیٹھے سرکار بیٹھ دے پتہ کیویں سن حضور دے بیٹھن دا انداز یہ ہوندا سی کہ اپنے گھٹنے حضور نے اٹھا لینے تے گھٹنے اپنے سینے نال لگا کے نا اس طرح گوڈے لتاں اٹھا کے پیراں دے وزن تے بیٹھ کے اس طرح کر کے حضور نے اپنی لتاں نو جفا ماری ایسی عاجزی تیری سونیا اب ماشا فرما دیا میں پہ چرخا کرتا تے حضور سامنے بیٹھ کے تے اپنے جوڑے پاک تے نہ لین تے اپنی جُتی مبارک نو ٹانکے پہ اب ماشا ویکھی جا رہی ہے حیرت نہ حضور ویکھ کے فرمایا شکی پہ ویکھ لی فرما دیا من چرخا کتنا بھی بول گیا آ ہاتھے تھے رہ گیا کہ آ ہاتھے تھے سینے دا قطرہ حضور دے پیشانی تو پہ ڈگدا تے فرما دیا میں نہیں جو لگے جی میں رب دے عرش تو آسمان تو تارے پہ چڑھ چڑھ کے زمین تے ڈگ دینے نبی کریم ویکھ کے فرمایا شکی پہ ویکھ لی عرض کی تھی سونیا خدا دے عرشاں تے سنے جوڑے چڑھ جانا تے آ کی پہ کر دیو جوتی مبارک نو ٹانکے آپ پہ لگائی جا دیو فرمایا آشا کل کلانوں کو بادشاہ آکھے کہ میں ممبر پہ بیٹھ کے بادشاہی کرنے والے رسول دی سنت پہ ادا کرنا تے آؤ سڑک دے کنارے جوتیاں گنڈن والا موچی بھی اٹھ کے آکھے ماں بھی محمد دی سنت پہ ادا کرنا میں تگڑیاں دا بھی رسول آتے میں ماریاں دا بھی رسول آتے تیری سیرت تیری ادا میں تیری آجدی تو قربان مدینے دے آوالی گا میرے نبی مسجد نبی دی گلی چی بیٹھ گئے اس طرح کر کے ٹھول آ لئی ٹھول آ لئی او دی ٹھو تو بھی سکے فتح مکہ دا دہاڑا تے ایک کافرہ مائی دے مقام دی دیوار نہ ٹیک لگا کے حضور گلی چ صحابی نہ گلاں پہ کر دے اندر مائی دے کرنا چ حضور دی آواز گئی تو خیال آیا آواز ایڈی سونی بندہ کنا کو سونا ہوے گا مائی نے آ کے جڑے ویلے دیوار دی کھڑکی کھول کے گلی چ ویکھیا نبی کریم دے چہرے تے نگاہ پئی مائی کھڑکی بند کر کے دوڑ گئی کہن لگی اے تے محمد سنے نو ویکھ کے ایمان بدل جاندے نے اللہ نے فرمایا جبریل میں مائی نو جنت دینی ہے عرض کی تھی اللہ انہیں تیرا یار میں کے کھڑکی بند کر لئی تو پہ جنت دینا ہے اللہ فرمایا کی ہویا انہیں دیوار دی کھڑکی بند کی تھی ہے نہ دے دل دیاں کھڑکیاں کھول دیتیاں نے عرض کی تھی اللہ اینا کرم کیوں پیا کرنا ہے فرمایا کیوں نہ کرم کرا او دی دیوار نہ دھولا کہ میرا یار کھلو جا دیوار نہ دھولا لے سونا پوتے جنتی ہے جدے دل چی سونا واسدہ ہوئے سبحان اللہ گھر جا کے بولے اور جدے سینے چی سونے دشک واسدہ ہوئے میرے نبی ٹیک لگا کے مسجد نبی چکلی چ بیٹھے تھے بچے پہ کھیلتے اثر دی نماز دا ویلا ہو کے میرے نبی بیٹھے ایک صحابی آئے تھے اپنے بچے نو آ کے کہنے لگے چل بڑا کھیل چل گھر چلیے سرکار بیٹھے حضور نے دور اشارہ کر کے فرمایا کھیلن دے صحابی سنہ مان کے چلے گئے تھوڑی دیر دے بعد دوبارہ آئے بچے کہنے لگے چل اندھیرا ہو گئے چل گھر چلیے سرکار اتھے گلی چ بیٹھے حضور نے فرمایا کھیلن دے صحابی چلے گئے کافی دیر دے بعد جب صحابی تیسری واری آئے نا تے پتر وال جان تو پہلے ایک واری محبوب وال ویکھا یار دی کی مرضی ہے نبی کریم نے فرمایا چل ہن لے جا بچے نوکری نہ لگا کے تے حضور دی بارگاہ چ لے جا عرض کی تھی کملی والے دو باری کیوں نہیں لے کے جاؤ دیتا نبی کریم علیہ السلام نے فرمایا تے کی لگدا ہے میں صبح دا گلی چ میں بیٹھا عرض کی تھی کملی والے وجہ کی ہے فرمایا بچیاں جی کی یتیم پیا کھیڑ رائی کہ تمہیں اپنے پتر نو لے جا دوں انہوں خیال آنا سی اج کدے میرا بھی باپ دا مینوں بھی لینے آ گئے فرمایا میں صبح دا گلی چ بیٹھا اس یتیم نو خیال آوے جدا کوئی نہ ہوے او محمد ہے وہ بچے صحابہ دی اولاد بڑھتا تھوڑا جائے صحابہ کے بعد بھی اولاد کملی والے نماز پڑھ کے جڑے والے مسجد چ باہر نکل دینے بچیاں دی نگاہ نبی دے چہرے تے پیندی ہے بچے میرے آقا دے قریب آندے ہیں میرے نبی کسے بچے نوں پیار کردے نے
کسی دا متھا چنا دینا کسی نو سینے نال لگا دینا حدیث پاک جی آندا ہے ایک صحابی دے سر دے وال پیراں تک لمبے نے کسی نے پوچھا دے لمبے وال کیوں رکھے نی فرمایا میں بچپن دی پیا کھیلدا سا نبی کریم میرے سر سے پیار کر کے گزر گئے میں ساری عمر وال نہیں کٹائے جنہاں نو محمد ہاتھ لگے حضور دا انہاں بچیاں دا جڑا پیار تے انہاں بچیاں دا حضور نہ لے نوجوانوں نبی کریم علیہ السلام بچیاں نہ لے جدا پیار فرما دے اگر اس پہلے پہ گیا تے ایک علیحدہ عنوان ہے بچیاں دا عشق رسول اور حضور دی بچیاں نال شفقت درج کرا تے کئی گھنٹے دی گفتگو ہے بس میرے آقا علیہ السلام نماز پڑھ کے جدوں باہر نکلنا نا کہ بچے کھیل میں تصور کریو اپنے بچیاں دا تے انہاں بچیاں دا آج تسی بھی چاہتے ہو میرا بچہ میرا فرما بردار بن جائے ہے نا ہر ماں باپ دی یہ تمنا میرا پتر میرا فرما بردار بن جائے کی کر دیو ٹی پی ایس وچ پڑھا دیو امریکن پبلک سکولاں وچ پڑھا دیو بلوم فیلڈ ہال وچ داخلے دلوا دیو اپنے بچوں کو تسی بیکن ہاؤس وچ پڑھا رہے ہو تاکہ میرا بچہ اچھے سکول وچ پڑھے تے میرا فرما بردار بن جائے مینوں قسم جے رب محمد دی اپنے پتر تے لکھاں تے کروڑاں روپے لگا تیرا فرما بردار نہیں بن سکدا اولاد نو فرما بردار کرنا تے اکو ہی کلیہ ہے اپنی اولاد نو مدینے والے دا فرما بردار بنا دے تیرا آپ ہی فرما بردار اپنی اولاد نو حضور دا فرما بردار تہاڈی آپ ہی اولاد فرما بردار ہو جائے گی کملی والے نماز پڑھ کے باہر نکل دینے جڑے بچے دی نگاہ نبی دے چہرے تے پہ جاندی ہے او بچیاں نال ہاتھ لگا کے کہندا دوڑو ساڈا کملی والا آ گیا جے ساڈا کملی والا آ گیا جے جدایا بولے ساڈا کملی والا ساڈا کملی والا آ گیا جے اچھا بولو ساڈا کملی والا ساڈا کملی والا میں دعا کرنا یا اللہ جڑا بولے اج دے خواب وچ کملی والا آ جائے صبح کدھر جاوے اے کہے ساڈا کملی والا آ گیا جے ساڈا کملی والا آ گیا نبی کریم نو ویکھ کے مسلماناں دے بچے دوڑ دینے امام بخاری فرما دینے انہاں بچیاں دی بھی یہودی دا بچہ بھی کھیل جائے جدوں مسلماناں دے بچے دوڑ دینے یہودیاں دا بچہ بھی دوڑ جائے مسلمان کہندے نے ساڈا کملی والا آ گیا جے او یہودیاں دا بچہ بھی دوڑ جائے او بھی کہندا ہے ساڈا کملی والا آ گیا بولو بولو ساڈا کملی والا پھر بولو ساڈا کملی والا بچہ یہودیاں دا نام ہوتا عبد القدوس ایڈا عاشق میرے نبی دا کہ حضور نماز پڑھنا دینے تو پانی دا لوٹا بھر کے پہلے کھڑا ہوندے حضور نے وضو کراندہ میرے نبی مسجد نہ لینے پاک اتار کے جاندے یار دے نہ لینو سینے نہ لگا لے حضور نماز پڑھ دے یار دیاں دا وہ بیٹھ کے مسکراندہ گرمیاں دی دوپہر ویلے جب مسلمانہ دے بچے کھیلن نہیں ہوندے تے دروازہ کھڑکا کے کہندا آؤ یار کھیلیے تے لوگاں دے بچے نوں دھوپے کھیڈ لگا دیندا تے آپ مسجد نبی دی دیوار نال ٹولا کے تے یار دے حجرے ول ویکھدا کدوں باہر ہو گئے عمر چھوٹی عشق وڈا لگ گیا حضرت پیر سید حیدر شاہ تاجدار کرت و شریف دی روح تڑپڑی لے چلنا بابا میں نے پتا تُسے تھک گئے ہو میں بھی تھوڑی جان چھاڑنے لگا بندے پھر بھی کدے ماتھے لگنا ہوتا ہے آج تے کل بھی ہونا کر رہی صحیح بات ویسے سچی پوچھو جی میں شروع ہی ہویا سا لیکن بڑا گزر گیا یار 1.5 گھنٹہ ہو گیا ماشاءاللہ میں تو ہون ٹائم کے حیران ہو گیا چلو بہرحال نہیں ہے جی بھائی صبح گھنٹہ ہوئے چلو بھائی حضرت پیر حیدر شاہ تاجدار کرت و شریف رحمت اللہ علیہ نے قلم ہی توڑ کے رکھ دیتا آپ رجال فرما دینے اس دل لگا سکھیڑا کھیڑ دینا کھیڑا بھول دیا بھول گئی دیا میٹھی کی دی سی طرح بھولے لوالی
سی یار دے ویکھنے لئی جو ڈل دیا ڈل گئے علی حیدر شاہ علی ڈل دی ایتھے کئی سونیاں ڈل دیا ڈل گئیاں بچے دی راتاں دی نیند گئی دناں دا آرام لیا او دنے بھی روندا رات بھی روندا بابا بلے شاہ دی زبان سے آتا عشق آپ بھی اب اللہ دے کم بھی اب اللہ عشق آپ بھی اب اللہ دے کم بھی اب اللہ کچھ چھٹ دا نہیں آ جاؤ جدے پہ جاؤ پلے بچہ دن بھی روندا تے رات بھی روندا نوجوانوں نبی کریم علیہ السلام جو مسلمانوں دے بچے نو پیار کر دینے تو اسی یہودی دے بچے دے بستر تے پیار دے کے گزر جاتے بولیا جی کھولیں دے والی ایک دن نماز پڑھ کے آئے بکھیا بے جی یہودی دا بچہ کوئی نہیں کملی والے دوسرے دن آئے نماز پڑھ کے باہر آئے بکھیا بے جی یہودی دا بچہ کوئی نہیں جدو تیسرا دیاڑا آیا بکھیا یہودی دا بچہ کوئی نہیں نبی کریم بچے جی کھڑے ہو گئے فرمایا بچیوں میرا یار کتھے بچیاں دکھی دی کملی والے آئے اج 3 دن گزرے بڑا بیمار او یہودیاں دا بچہ ہے او دی ماں بھی روندی ہے باپ بھی روندا ہے میرے نبی نے فرمایا صحابہ او میرے یار دا پتہ لے کے آئیے انہوں دس کے آئیے بے لجیاں نل نہیں لائی لج پالا نل لائی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق علامہ حافظ محمد عمران آسی صاحب فیضان نظر چورا شریف آؤنو تسکیہ یہ بے لجیاں نل نہیں لائی لج پالا ادھر سرکار جو رہے ادھر بچہ اتنا بیمار کہ آج 3 دن گزرے بچہ ماں دی گودی چی بے ہوش ہے ماں دے اتھرو پتر دے چہرے تے لکھ دے تے باپ بواندی کھلو کے پیار دل ناشاد کی حالت دل ناشاد ہی جانے اولاد کا غم کوئی صاحب اولاد ہی جانے دعا کریا کرو مصطفیٰ دے بچیاں دا صدقہ رب کشنوں اولاد دا کام نہ ماں دے اتھرو پتر دے چہرے تے لکھ دے تے ماں رو کے کہہ دی تیری ماں مر جا 3 دن گزرے میں نے کسے ماں نے آکھیا اٹھ ایک باری 10 وقت تنوں بیماری کی تے مسئلہ کی تے تکلیف کی اٹھ 10 کی کھانا تے کی پینا بچہ منہ بولتا نہیں تھے آنکھ کھولتا نہیں آج 3 دن گزرے تے ماں بھی رو رہی تھے باپ بھی کھلو کے رو گیا ادھر کملی والے ٹر گیا اور بچے نے آنکھاں کھول لیاں ماں نے سینے نہ لگایا اماں کہنے لگی میں مر جاواں گی 10 پترا کی کھانا کی پینائی اسے باپ نے پوا دولے آ کے سینے نہ لگایا کہنے لگا پترا چھٹی دی عمرے کڑے روگ لا لینی اٹھ میں دے وہ حکیم کل لے چلا آجا طبیب کل لے چلا بچہ دروازے والا دیکھی جاندہ روئی جاندہ کہ کہنے لگا بابا تیرے روگ میں نور لگ گئے نے حکیم کل علاج نہیں رب دے حبیب کل علاج باپ دی گل سمجھ چنا آئی بچہ دروازے والے ویکھی جاندہ تے روئی جاندہ دیسے پاکے چاندہ ادھر بچے دا آخری ویلا او ملک الموت فرشتے لے کے تے دروازے چاہے روح دے نکلن دیاں تیاریاں ہو گئی بچے دی اکھا وچ اتھرو تے ماں دی گود وچ لیٹ کے تے بچہ دروازے والے ویکھی جاندہ
اپنے دل چی پہ کہندہ کمری والے میں تینوں روز ملن نہیں ہوتا رہا اج میں نہیں آ سکتا تو تے آ سکے وہ دروازے والے ویکھی جاندا تے روئی جاندا اکھاں تاڑے لگیاں ویکھن رستہ یار سجاندا وہ جاؤ کسی اس نو پوچھ جنوں کسی ماہی دی الیق ہوئے جنوں سکھ تے سانگ تے صدر ہوئے کسی محبوب دی قسم اٹھا کے کہنا دروازہ ہوا نہ بھی کھڑکے تے الیق والے نے انج لگدا جویں میرا ماہی آیا جویں میرا محبوب ہی آئے وہ بچہ دروازے والے ویکھدا تے روئی جاندا تے روح دے نکلن دی تیاریاں شروع ہو گئی بچہ رو رو کے آکھدا یاد تیری دا مدیوا پالیا یاد تیری دا مدیوا پڑھو یا نہ پڑھو مقدرہ دی بات ہے اور ایک گل یاد رکھے نماز عشاء تو لے کے رات 1:30 بجے تک بیٹھے ہو اسی ایتھے دنیا دی کسے غرض لے نہیں آئے اسی ماپل دی انتظامیہ نے چہرے بخان نہیں آئے کہ میں بھی آیا اسی عشاء تو لے کے اپنے آرام دے بستر چھوڑ کے صرف اس واسطے بیٹھے ہیں کہ یاد تیری دا دیوا والے یاد تیری دا میں دیوا والے اکھیاں کر لو بند تے ہاتھ کر لو بلند اس طرح کر کے نا گنبد خضرا دا تصور کر کے قسم جے رب محمد دی اس ماہی دی مرضی ہوندی جے کسی نو اوتھے بلا کے دیندا جے کسی نو گھر آ کے دے جاندا جے محفل وچ بیٹھیاں کوئی انج دی پکارو یا ماہی آ جائے تے یا سانو آپ بلا دے یا حاضری ہو جائے تے یا حضوری نصیب ہو جائے اکھیاں بند کر کے انج کر کے ماہی نو تسی بھی پکارو تے رو رو کے عرض کرو یاد تیری دا دیوا والیا یاد تیری دا دیوا یاد تیری دیوا والیا آوی جا واللیل زلفاں والیا ہنے آوی جا واللیل زلفاں والیا ہنے آوی جا واللیل زلفاں والیا او دے باپ نے سینے نہ لگا لیا کہنے لگا پترا رونا کیوں ہے ہاتھ جوڑ کے کہنے لگا ابا میں پھر چلے آواں کبھی کر میرا یار بلا کے لایا میں جابی وری یار بیخ کے مرنا ہے باپ نے خیال آیا تو مسلمانہ دا بچہ یار ہوئے گا کہنے لگا پترا دس تیرا یار کون ہے اس دی چیخ نکل گئی کہنے لگا ابا میرا یار جڑا جگ دا بھی یار رب دا بھی یار اسے نہ بیکھیا ایڈی چھوٹی عمر ایڈی اچھی جگہ نہیں ہو جائیا ماں سمجھ گئی ماما نہیں ہوتی ماں دے باپ دے سامنے ہاتھ جوڑ کے کہنے لگی میرا پتر ٹور چلے ہے جلدی کر جڑا بھی ہے یار ہے جلدی بلا کے لگے آ او دا باپ روندا دروازے دے قریب جا کے رک گیا بچہ کہنے لگا بابا جاندا نہیں کہنے لگا پترا کیویں جاواں مسلماناں دا نبی ہے پتہ نہیں ساڈے گھر آوے کہ نہ آوے کہنے لگا بابا او بڑا لجپال ہے انہوں جیڑا بلاوے جدوں بلاوے جتھے بلاوے آ جانگائی بابا تے قبر چ بھی آ جانگائی او دا باپ گلی چ نکلے آؤ حد کردہ کملی والے آ جدی آئی میرا پتر ٹر چلے آئی ادھر نبی کریم دروازے سے قریب آئی ادھر روح نکلن لگی بچہ کہنے لگا دو گھڑیاں ٹھہر جاؤ تقدیریں لگیاں توڑے نبھا لین دے خود جان حوالے کر دے شان اس جان دم
دروازے کھوا لائے بچہ اٹھ کے بیٹھ گیا اماں کہنے لگی میں لیٹ جا کی ہویا آئی کہنے لگا اماں میرا یار آگے آئی اماں دروازے بلوے کے کہنے لگی لیٹ جا کوئی نہیں آیا کہنے لگا اماں خوشبواں پئیاں دس دیاں نے آ گیا نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق علامہ حافظ محمد عمران عاصی صاحب خزامات خوامات خوشبوئیں دس دیاں وہ آ گئے میرے نبی ایسا دروازہ کھولے تے بچے دی نگاہ سرکار دے چہرے تے پئی تے چیخ مار کے روک کے کہندا ماں او ویکھ میرا یار آ گیا میرا یار آ گیا کملی والے خرام آ کے اس بچے دا سر اٹھا کے گودی چ رکھیا کہ متھا چوم کے فرما تو میرا یار ہے تیرا کی حال ہے تیرا اگر وہ پوچھ لے ہم سے تمہیں کس بات کا غم ہے تو پھر کس بات کا غم ہے اگر وہ پوچھ لے ہم سے تو جاؤ کسی محبوب والے کو پوچھ لے تو محبوب والے پوچھے تیرا کی حال ہے اللہ دے نبی ایوب علیہ السلام 18 سال بیمار رہے 18 سال دے بعد صحت ملی تھی ایک دن جبریل آ کے پوچھا ہن کی حال ہے لوگ کے فرماندے نے پہلے انہوں منتا ہی حال ہے عرض کی 18 سال دے بعد صحت ملی ہے تو فرما دے حال مندا لوگ کے فرماندے نے بیمار کوئی چنگی سی رب روز پوچھدا سی تیرا کی حال ہے جدوں ماں ہی پوچھے کی حال ہے بابا بلے شاہ دی زبان چ رو کے تے بچہ کہنے لگا چھیتی بوڑی میں طبیبہ نہیں تے میں مر گئی جدو کملی والے متھا چومیا تے رو کے کہنے لگا ہن مر کے بھی نہیں مردا جے تیری نظر ہو گئے بابا بلے شاہ تے قلم ہی توڑ دیتا بابا بلے شاہ فرما دے عشق کردا صدا اپنی مرضی تے کم